الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. صدق اللہ العظیم. تمام قسم دی حمد و ثنا اس اللہ رب ارض و سما دے واسطے ہے جو اکیلا ہی داتا دستگیر ہے. حمد و ثنا تو بعد لکھاں کروڑا درود و سلام امام المتقین، امام المرسلین، امام المجاہدین
رحمت للعالمین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے معزز صاحب و ساتھیو، الہ العالمین دے قرآن پاک دے 21 سپارے دے اندروں سورہ لقمان دی ایک آیت مبارکہ اس وقت تو صحباب دے سامنے تلاوت فرمائیے۔ دعا کرو اللہ رب العزت شرح صدر فرمائے، حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں جو باتاں بیان کراں تو صحباب سماعت کرو، اللہ رب العزت میرے سمیت سانو سارے نو ان باتاں دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات سے وقار، تربیت دی اولاد دی تربیت کس طرح کرنی ہے، اوندے اصول قاعدے کی نے، اس سے حوالے دے نال گزشتہ کئی خطبات جمعہ تو صحباب دے سامنے کچھ باتیں رکھ رہے ہیں۔ حضرات سے وقار، اس سورت دے اندر اللہ رب العزت نے آپ نے ایک بڑے دانا بندے دا تذکرہ کیتے، ایک باپ کہ جڑا اپنے بیٹے دی تربیت کر رہے ہے، اس باپ دا اپنے بیٹے دی تربیت کرنا، باپ دا اپنے بیٹے نو سمجھانا، واز کرنا، آسمان والے رب نو اینا چنگا لگے کہ باپ زمین تے بیٹھ کے اپنے بیٹے نو باتاں سمجھا رہے، زمین تے بیٹھ کے اپنے بیٹے دے نال گفتگو کر دے۔ آسمان والے رب نو اس باپ دا بولنا اینا پسند آ جاندے کہ آسمان والا رب آسمان تے بیٹھ کے قرآن بنا کے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل کر دیندے۔ حضرات، اے قرآن ہدی للمتقین کہ پرہیزگار لوگاں دے واسطے ہدایت دا سرچشمہ ہے، اور الہ العالمین نے اس قرآن دے بارے فرمائے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، کہ کائنات دے لوگوں ایک قرآن ہی ایسی کتاب ہے کہ جیڑی لوگاں دے رہنمائی کر دی، سیدھے رستے دی طرف رہنمائی کر دی۔ اگر کسی نے اپنی شادی غمی دا کوئی طریقہ سیکھنا ہے، دیکھنا ہے کہ شادی کیویں دی ہونی چاہیے، غمی کیویں دی ہونی چاہیے، مرن جیون دے معاملات، رہن سہن دے معاملات، ایک دوسرے دے نال لین دین دے معاملات، تجارت دے معاملات، اللہ رب العزت نے اپنے پاک قرآن دے اندر نازل فرما دیتے نے۔ حضرات، اس طرح جی میں زندگی دے باقی معاملات نو اسی دیکھنا ہے، قرآن دے اندر ایویں اولاد دی تربیت نو بھی دیکھنا ہے، تے قرآن پاک نو پڑھ کے اپنی اولاد دی تربیت قرآن دے اصولوں دے مطابق کرنی۔ حضرات، کون جناب لقمان؟ بعض لوگاں دا انہاں دے بارے نظریہ ہے کہ اللہ دے پیغمبر سن، نبی سن۔ حضرات، اللہ رب العزت دے نبی نہیں، اللہ رب العزت دے ایک عام بندے ساڑھے طرح انسان، اللہ نے نبوت نہیں عطا کی تھی، لیکن حکمت اور دانائی اللہ رب العزت نے ایسی عطا کر دیتی۔
فرمایا وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ، کہ اسی اپنے پیغمبر لقمان علیہ السلام اپنے بندے لقمان نو ان دا تذکرہ پڑھیے، حکمت عطا کیتی اور نال فرمایا کہ اے میرے لقمان ان اشکر للہ، اس حکمت دے اتے دنائی جڑی تینوں عطا کیتی ہے اترانا نہیں، کسی خوش فہمی دا شکار نہیں ہو جانا، جی میں آج کئی ساڑھے جیسے دنیا دار ماڑا جا عہدہ مل جائے، اللہ رب العزت نے ہاتھ سیدھے کر دیتے نے، کوئی کم کار کرن دا طریقہ آگے ہے تے اتران دے پھر دے شوخیاں مار دے نظر آن دے نہیں، جی اے تے میں اپنی محنت نال حاصل کیتے، اندے پیچھے ایک فارمولا ہے جڑا میں کسی نو دس نہیں سکدا۔ حضرات جناب لقمان نو اللہ رب العزت اے ہوئی بات سمجھانا چاہ رہے نے کہ اے میرے لقمان آتین الحکمت، کہ دنائی حکمت اے میں تینوں عطا کی تھی، دیکھی کہ تے اس حکمت دے اندر آن کے غرور اور تکبر نہ کر بیٹھی، بلکہ حکمت عطا کیتی ہے تے میرا شکریہ ادا کر دے رہی کہ اللہ میں تیرا شکر گزار بندہ کہ تو میرے تے اپنا اے انعام کر دیتے، اے اپنی خاص رحمت میں نو عطا کر دیتی ہے، انشکر للہ میرا شکر گزار بن کے رہنے، وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ، فرمایا کہ اگر شکر کرنے تو میں اللہ رب العزت کسی دا کوئی احسان نہیں، فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ، اے تو آڈے اپنے نفس دے واسطے اپنی جان دے واسطے فائدہ ماندے، اور فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، کہ شکر کرو گے اللہ رب العزت فرماتے نے اپنی رحمت دیاں بارشاں تو آڈے تے نازل کر دے میں، رحمت دے دروازے کھول دے مانگا، وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ، اور میرے بندے لقمان اگر میریاں نعمتاں دے اتے نہ شکری کریں گا، فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ، پھر جان لے اللہ رب العزت بزرگی والا غنی، اللہ رب العزت دے خزانے بڑے وسیع نے، جنہوں چاہے اللہ رب العزت عطا کر دے وے۔ تو آئیے حضرات جناب لقمان دے بارے اور اونا دی نصیحت جیڑیاں انہوں اپنے بیٹے نو کیتیاں، کچھ نصیحتاں پچھلے جمعے دے اندر تو صحباب دے سامنے رکھیاں سن، اور جناب لقمان علیہ السلام نے جڑی 5ویں نصیحت اپنے بیٹے نو کی تھی، فرمایا یا بنی اقم الصلاۃ، کہ اے میرے بیٹے نماز نو قائم کرنے والا بننا ہے، نماز دی پابندی کرنی ہے، اور الہ العالمین نے اپنے قرآن پاک دے اندر جگہ جگہ تے اعلان فرمایا ہے کہ لوگوں نماز قائم کرنے والے بن جاؤ، نماز نو اونا دے وقت دے اتے ادا کیجئے۔ الہ العالمین دا قرآن اللہ فرمان دینے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون، آپ
اپنے مومن بندیاں دی نشانی اللہ رب العزت نے بیان کی تھی۔ اللہ فرماتے ہیں یؤمنون بالغیب، مومن بندے او ہویا کر دینے جڑے غیب تے ایمان لے کے آ جایا کر دینے۔ اللہ رب العزت نو دیکھیا نہیں لیکن اللہ رب العزت تے ایمان نے اس کائنات دا نظام چلانے والی ذات اللہ رب العزت دیے۔ اللہ رب العزت دیاں ان مخلوقات نو دیکھ دینے، اے اونچے اونچے پہاڑ، اے اللہ رب العزت دیاں نشانیاں زمین دے اتے چل پھر کے دیکھ دینے تے انہاں دے دل دے اندر اے پیدا خیال ہو جامدا ہے کہ سارے دا سارا نظام چلانے والی ذات اللہ رب العزت دی ذات ہے۔ فرمایا یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، فرمایا کہ مومن بندے دے نشانی اے آنا او نمازانو قائم کرنے والے ہویا کر دینے، او زکاتنو ادا کرنے والے ہویا کر دینے۔ نال اللہ رب العزت نے فرمایا جڑا میرا بندہ نمازیں بن جایا کر دائے، زکاتنو ادا کرنے والا بن جایا کر دائے، علی ھدی من ربہم، اللہ فرماتے ہیں اے ہوئی او میرے مومن بندے نے جنہ دے واسطے میں اپنی ہدایت دے اعلان کر دیتے نے، اے میرے ہدایت دے حقدار بن گئے۔ اللہ نے صراط مستقیم دا راستہ انہاں نوں دکھا دیتے ہیں۔ وَأُولَٰئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، اللہ فرماتے ہیں اے نمازی لوگ نے جڑے دنیا دے اندر بھی کامیاب، آخرت دے اندر بھی کامیاب دے زندگی گزارن والے۔ آؤ لوگوں اے ہوئی بات جناب لقمان سمجھانا چاہ رہے ہیں، میرے پترا اولاد دی تربیت دا حق اے باپ اپنے بیٹے نو بٹھائے، بیٹا آ میرے کول تے بیٹھنا، کچھ پیار محبت دیاں باتاں کر لئیے، دنیا دارے داتت سارا کچھ پوچھ لینے۔ پتر آج سکول دے اندر دن گزریا تے کمیں دا گزریا ہے، پتر آج ٹویشن گیا سا کے کر کے آیا تے کی نہیں نہ کیتا، پتر ملازمت دے نوکری دے گیا سا کے بنا کے آیا ہے، کنی تنخواہ لینا ہے، سارا کچھ پوچھنا پتر کے کرنا ہے فیکٹری دے اندر، کے دفتر دے اندر کر کے آنا ہے، پوچھنا تے اے بھی تے پوچھیا کرنا میرا بیٹا آپ بیٹھتے صحیح نہ میں نو اے بھی تے دسنا کدی نماز پڑھی ہے کہ نہیں پڑھی، پتر آج نمازاں کنیاں پڑھیاں، ظہر پڑھی ہو کہ نہیں ہو پڑھی، عصر پڑھی ہے کہ نہیں ہو پڑھی، عشاء دے ٹائم مسجد دے اندر تو میں نو نظر نہیں نہ آیا، صاف دے اندر نظر نہیں نہ آیا، دسنا میرے بیٹے عشاء دا وقت کتے گزارے ہے، پوچھا کر اپنے بیٹے نو، سوال کریا کر اپنی اولاد دے کولوں، گھر دے اندر اپنی بیٹی دے کولوں پوچھا کر میری بیٹے اج قرآن دے کنے رکو پڑھے نے، بیٹا قرآن دیا کنیاں ایتاں دا ترجمہ پڑھے آئی، کیڑے ایت دے تفسیر تو کھول کے پڑھیے، سارے دنیا دے معاملات تو پوچھ لینا ہے، کیوں اللہ رب العزت دے قرآن دے بارے سوال نہیں نہ کردہ۔ حضرات آئیے باپ تے اپنے ذمہ داری ادا کرو، نبی علیہ السلام نے فرمایا ہے تو آڈے اندروں ہر ایک باپ جیڑے وہ اپنی رعایت دے اتے حاکم ہے، اپنے گھر والے ہم دے بارے ہم دے کو سوال کیتا جانا ہے، بیوی بچے ہم دے بارے پوچھا جانا ہے، اوہ میرے بندے آتے سینا تینو اولاد عطا کیتے، تینو بیوی عطا کیتے، تیرا سکون جڑا تیرے گھر دے اندر موجود سے جن دے کو لذت حاصل کردہ رہے آئے، اولاد نو دیکھ دیکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کردہ رہے آئے، میرے بندے میں نو دستے سینا اس اولاد نو میرے دین دنل کنہ کو جوڑ کے آیا ہے، کنہ کو تربیت اسلام دے مطابق کر کے آیا ہے۔ لوگوں اے باپ دے ذمہ داری بنیا کر دیئے، اے جناب لقمان نے اللہ رب العزت دے بندے اپنے بیٹے نو پوچھے سوال کیتا، اے میرے بیٹے میں نو دستے سینا قرآن دے نال تلاوت کریا کر نماز پڑھیا کر، یا بنی اقم الصلاۃ، اے
میرے پتر نماز سے پابندی کرنے والا بن جا، شیطان دے آنکھیں لگ کے اپنے نمازاں نو ضائع نہ کریا کر، اپنے یاراں بیلیاں دے اندر بیٹھ کے نماز نو ضائع نہ کریا کر۔ اوے 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آنکھ لگ کے نہ جامی سولی ٹنگیا، تے 5 ویلے جو نمازاں نے اداں دے، رب تے رسول کولوں مرتبے او پاون دے، تے وضو والا بدن ہو سی نور نال رنگیا، رب دی نماز پڑھ 5 ویلے بندیا، تے صحیح وقت اتے جو نمازاں نے اداں دے، رب تے رسول کولوں مرتبے او پاون دے۔ پڑھیا کر نماز 5 وقت عام تے اپنے بیٹے نو لے کے آیا کر، صبح تہجد دے ٹائم اٹھیں تے بیٹے نو اٹھایا کر، اے بیٹا تیرے زندگی دے اندر نمازیں بن جائے گا، مرن تو بعد ان دی عادت بنے گی، تیرے واسطے دعاواں کرے گا، تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ اٹھیا کرنا اپنی اولاد دنوں نماز حکم دیا کر۔ اے کوئی جناب لقمان سمجھانا چاہ رہے ہیں، میرے پتر نمازی بن جا کے 6ویں نصیحت جناب لقمان نے کہتے ہیں، وَانْهَ عَنِ الْمُنْكَرِ وَأْمُرْ بِالْمَعْرُوفِ، اے میرے پتر نیکی دا حکم دینے، نماز پڑھنی ہے تنال کی کرنے، اقیم الصلاۃ وَأْمُرْ بِالْمَعْرُوفِ، کہ بچے نیکی دا حکم لوگاں نو دیا کر، وَانْهَ عَنِ الْمُنْكَرِ، اور برائی دے کولوں منع کریا کر۔ آج اسی بھی اپنی اولاد نو سبق دینے ہیں، اسی تے آپ اگر ڈرامے تے بیٹھے ہیں، ٹی وی تے بیٹھے ہیں، نال پتر نو بٹھایا، پرواہ ہی کوئی نہیں، بیٹی بیٹھی ہے، ماں بیٹھی ہے، بیٹے بیٹھے نے۔ حضرات گھراں دا ماحول اسلامی بنائیے۔ اللہ رب العزت دا قرآن فرمایا، کنتم خیر امت اخرجت للناس، ساریاں امتاں دے اندروں اللہ رب العزت نے امت محمدیہ نو اے اعزاز بخشیا، توفیق اے عطا کیتی، انعام اے کیتے، فرمایا کنتم خیر امت اخرجت للناس، ساریاں امتاں دے اندروں اللہ رب العزت نے امت محمدیہ نو چنیا، نکالیا، کس واسطے؟ تأمرون بالمعروف وتنہون عن المنکر، کہ تسی لوگاں نو نیکی دا حکم دیا کرو، برائی دے کولوں منع کریا کرو۔ لیکن اسی آپ ہی نیکی نہیں کرنی تے لوگاں نو کیتے حکم دینے؟ جدو آپ میں نماز نہیں پڑھنی، میں کسی نو کہہ سکنا بھی یار نماز پڑھیا کر، میں آپ قرآن دے نیڑے نہیں آنا، میں کیویں اپنی اولاد نو کہاں گا، کیویں اپنے کسی دوست بیلی نو کہاں گا یار قرآن پڑھ لے؟ یہ بہترین امم دا شیو ہے، اور اللہ رب العزت نے اپنے قرآن مجید ایک اور مقام تے فرمایا، والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، کہ مومن مرد مومن عورتاں ایک دوسرے دے اے دوست نے، یأمرون بالمعروف وینہون عن المنکر، دوست او ہویا کر دے کہ جڑا اپنے دوست دی خیر دی طرف رہنمائی کرے، نیکی دی طرف رہنمائی کرے، وینہون عن المنکر، اور برائی دے کولوں منع کرے۔ ایتے دوستی دا معیار اے آ، دوست دے کول چند ٹکے چند پیسے موجود نہیں، بے حیائی آپ بھی دیکھنی ہے، نال اپنے دوست نو بھی بٹھانا ہے۔ حضرات ایسے مومن نہیں ہو سکتے، اللہ رب العزت نے فرمایا والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، بعض مومن مرد مومن عورتاں او نے دوستی دا معیار اے آ کہ اپنے دوست دی رہنمائی دین والے پاسے کیتی جائے،
اسلام والے پاسے کیتی جائے۔ اے جناب لقمان نے اپنے بیٹے نو سمجھایا کہ پتر لوگاں نو دین دی گل دسنی ہے، جدو زبان دے اندر جملہ نکالنا خیر دا نکالنا ہے، خیر دی طرف لوگاں نو لے کے آنا ہے۔ تو جدو میرے پلے میرے اندر کچھ ہے ہی نہیں دین دے بارے، خیر دے کوئی جملہ میرے کو ہے ہی نہیں، تو میں کیویں لوگاں نو دساں گا کہ اے بات جڑی ہے، اے نیکی دی بات ہے، اے خیر دی بات ہے، ان دے اندر بلائی بلائی، اس بات دے اندر فائدہ ہی فائدہ ہے۔ جدو میں مسجد دے اندر بیٹھنا نہیں، قرآن حدیث دی گل سننی نہیں، تو میرے پلے کتوں پوے گی قرآن و حدیث دی گل؟ یا بنی اقم الصلاۃ وامر بالمعروف وانہی عن المنکر۔ لوگاں نو دین دی دعوت دینی، دین والے پیسے لے کے آنے۔ اور جناب لقمان علیہ السلام نے اپنے بیٹے دی اگلی جڑی وصیت کی تھی، فرمایا کہ اے میرے بیٹے تکلیفاں آن گیاں، جدو دعوت دینی ہے توحید دی، پھر کی ہوئے گا؟ تکلیفاں آن گیاں، مصیبت پریشانی دا سامنا کرنا پائے گا، لیکن ادو کی کرنا ہے؟ ما اصابک من مصیبت۔ دین دے معاملے دے اندر جدو کسی نو دعوت دینی ہے نا، لوگ بڑیاں گلاں کرن گے، او بہ جا وڈا مولوی، تیرا تے کام ہی ہے۔ مولویاں دا کام ہے جی لوگاں نو کہندے رہنا۔ حضرات اللہ رب العزت نے صرف اے مولویاں دے ذمے نہیں لگایا دین پہنچانا، فرمایا ہے تو آٹے سارے دی ذمہ داری، کنتم خیر امت اخرجت للناس، سارے دے سارے، چاہے کوئی مولوی ہے غیر مولوی ہے، جڑی دین دی بات دا پتہ ہے ان دے تے فرض ہے کہ اس بات نو اپنے بہن اپنے پرا مسلمان دوست تک پہنچائی جائے۔ اور جناب لقمان نے اپنے بیٹے نو صبر دی وصیت کی تھی، وَلَمَنْ صَبَرَ وَغَفَرَ إِنَّ ذَلِكَ لَمِنْ عَزْمِ الْأُمُورِ، کہ میرے بیٹے جدو لوگاں نو توحید دی دعوت دینی ہے، لوگاں نو کہنا ہے کہ رب تو سبا کوئی بگڑیاں بنانے والا نہیں، لوگ تانے مارن گے، اولاداں دین والا کوئی بزرگ، کوئی پیر، کوئی دستگیر، کوئی غوث اعظم نہیں دنیا دے اندر، اللہ رب العزت تے لوگ باتاں کرن گے، ذات انگلیاں اٹھان گے۔ فرمایا کہ میرے بیٹے جدو لوگ تیرے خلاف ہو جام دین دی وجہ کر کے، پھر صبر دا مظاہرہ کرنا، ان ذالک من عزم الامور، تے صبر کرنا جڑا اے بہت بڑا کام ہے، سارے کاماں دے اندر مشکل ترین کام جڑا ہے وہ صبر کرنا ہے۔ اج اسی بھی صبر کرنے ہیں نا، کوئی عزیز دنیا تو چلا گیا، جدو رو پٹ کے گلا بہ گیا، پھر جی میرا تے صبر ہی ہے، سر دے بال پاٹ کے، کپڑے پھاڑ کے، منہ دے چنڈا مار کے، منہ ماں لال کر کے جدو تھک گئے، ادوں جی میرا تے صبر ہی ہے۔ حضرات صبر اس بات دا نام نہیں، صبر اے نبی علیہ السلام نے فرمایا کہ صبر اے کہ جدو مصیبت آئے، پریشانی آئے، اس ٹائم اللہ رب العزت دی طرف رجوع کیتا ہے، کیا ہے میرے مالک و مولا میں تیری رضا دے اتے راضی، اللہ اے مصیبت پریشانی دکھ تیری مرضی دے نال آیا کر دینے، تو قدرت رکھن والا ہے، اختیارات تیرے نے، اللہ اگر تو پریشانی مصیبت دیتی ہے، اللہ میں تیرا کمزور بندہ، اللہ میں اس ازمائش دے قابل تے نہیں سا، اگر اللہ میں تینوں پسند آ گیا تو میرے تے اگر اے پریشانی نازل کر دیتی ہے، اللہ مصیبت آ گئی ہے کہ اللہ میں نو ان دے ہوتے صبر کرن دی توفیق عطا، اے اپنے رب دے کولو سوال کریا کرو، اپنے رب دے کولو اے توفیق منگیا کرو کہ اللہ ایک شکر والے زبان تے ایک صبر کرنے والا دل عطا کر دے۔ انہا دونوں کماں دے اندر اسی بڑے پیچھے ہیں، نعمتاں ون سوانیاں کھا کے اللہ رب العزت دیاں نافرمانیاں کرنے،
دن رات ون سونے کھانے ون سونیاں ڈشاں کھا کے پھر بھی ساڑے دل دے اندر اینی کو حبس کہ مال آنا چاہیے جی، او فلانے نے او کھادا ہے مینوں او ملنا چاہیے۔ ان ذالک لمن عزم الامور، صبر کرو۔ اور نال اللہ رب العزت نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ اگر کوئی برادری والا تنگ کر دے، کوئی ظالم وڈیرا اٹھ کے ظلم کر دے، صبر کریا کر، اللہ رب العزت دے سامنے اپنے ہاتھ پھیلایا کر۔ اللہ فرماندے نے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، میں اپنے بندے دے جڑے صبر کرنے والے نے انہاں دا اجر جڑا بے حساب لکھ دیتے۔ جنت و ثواب میرے کول اپنے بندیاں دے واسطے اور کوئی انعام ہی نہیں جڑے صبر کرنے والے حضرات۔ لیکن ایک کام بڑا مشکل ہے، اے بات اے کام جڑا ہے بڑا ہی مشکل ہے۔ جناب لقمان علیہ السلام نے اپنے بیٹے نو یہ نصیحت کی تھی کہ بیٹا صبر کرنے والا بن جا، اپنی اولاداں دے اندر اس صبر والی عادت جڑی ہے نو پیدا کیجئے، سکھایا کرو اپنی اولاداں نو کہ پتر تو صبر کرنے، کسی نے مار لیا اے نہیں آکھنا بھی پتر اگر انہیں تینوں ایک ماری تے تو بار دو مار کے آمنا ہی کر دیں۔ دسیا کر کے بیٹا اگر بڑا ہے انہیں مار لیا کسی بات کو منع کیتا تو میرا پتر صبر کر جا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ ایسا بندہ میری امت دے اندروں نہیں کہ جڑا اپنے بڑیاں دا ادب نہیں کردا، چھوٹاں دے تے احترام نہیں کردا، شفقت نہیں کردا، نرمی نہیں کردا چھوٹاں دے اتے۔ نبی علیہ السلام نے فرمایا میرا امتی نہیں۔ جناب لقمان علیہ السلام نے 8ویں نصیحت اپنے بیٹے نو کی تھی، وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، کہ اے میرے بیٹے لوگاں نو حقیر نہیں سمجھنا، لوگاں دے سامنے اپنے گال نہیں پھیلانے، غرور اور تکبر دے اندر آن کے کسے نو کم ذات نہیں سمجھنا۔ آج ساڑے معاشرے دے اندر اے بیماری بھی بڑی عروج تے ہے کہ اللہ رب العزت نے تھوڑی جی دولت عطا کر دیتی، گڈی آ گئی، شہرت آ گئی، بندے نو بندہ ہی نہیں سمجھدا۔ جناب لقمان علیہ السلام نے اپنے بیٹے نو فرمایا وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، میرے پتر فخر اور تکبر کردیا ہویا اپنے تو جڑے دوسرے قبیلے والے لوگ نے، ذات دے لوگ نے، نچلے ذات دے لوگ نے، انہاں نو حقیر نہیں سمجھنا۔ اگر جتی چنگی پا لئیے تے اکڑ کے زمین دے ہوتے نہیں چلنا۔ آگے آیت دے اندر اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر اور جناب لقمان دے اس بات نو بھی ذکر فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، کہ اے میرے بیٹے جدو زمین دے ہوتے چلنا اکڑ کر کے نہیں نہ چلنا، غرور تے تکبر والی چال جڑی زمین دے ہوتے نہیں نہ چلنی۔ ان اللہ لا يحب كل مختال فخور، اللہ رب العزت غرور کرنے والے آکڑ کھاواں دیاں آکڑاں نو توڑ کے رکھ دیں دے۔ اللہ رب العزت ایسے بندے نو پسند نہیں نہ کریا کردا۔ آؤ لوگو اللہ رب العزت دے کولوں ڈردیاں ہویاں اگر کاٹن پا لئیے تے کسے ماڑے بسیدہ کپڑیاں والے نو حقیر نہ سمجھا کر۔ اگر اللہ نے گڈی دیتی ہے تے سیکل والے نو حقیر نہ سمجھا کر، نہ ان دے بارے باتاں کریا کر۔ اے اللہ رب العزت دیا مرضیاں نے نا۔ اللہ فرمان دینے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر
زمین و آسمان دیا بادشاہیاں اللہ دے ہاتھ دے اندر اللہ جنوں چاہے عزت عطا کر دے وے اللہ جنوں چاہے بادشاہت عطا کر دے وے جنوں چاہے اللہ دولت عطا کر دے وے ڈریا کر اپنے رب دے کولو غرور نہ کریا کر تکبر نہ کریا کر اور اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے سورۃ فرقان دے اندر اعلان فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ فرماتے ہیں میرے بندیاں دے نشانی اے ہوئے میرے مومن بندے اللہ رب العزت دے پاکیزہ بندے فرمایا کہ جدو زمین دے اتے چلتے ہیں تے نرمی دے نال چلیا کر دینے آکڑ کے اپنی بازوانوں پھیلا پھیلا کے زمین دے نہیں نہ چل دے اللہ رب العزت نے اپنے قرآن مجید اندر اے نکتہ دسے ہے اور اپنی اولاد نے سمجھایا کر پتر غرور نہیں کرنا تکبر نہیں نہ کرنا کسے گڈے والے نو دیکھ کے اپنے دل دے اندر لالچ پیدا نہیں نہ کر لینا حسد دا شکار نہیں نہ ہونا اگر اللہ نے تینوں دولت عطا کیتی تے اپنے مسلمان برادر دا خیر خواہ بن جا خرچ کرنے والا بندہ کسے نو رنگ دا تانا نہیں نہ دینا کسے نو قد دا تانا نہیں نہ دینا اے اللہ رب العزت دی مرضیاں نے اگر اللہ نے تینوں عزت عطا کیتی ہے بادشاہت عطا کیتی ہے تے اللہ دے کولو ڈر کے رہ زمین تے اللہ رب العزت دے کولو ڈر کے رہ غرور تکبر دا مظاہرہ نہ کریا کر تے عزت ویکھ کے کسے دے سڑنا نہیں نا کسے دے گڈے ویکھ کے سڑنا نہیں اچھا لباس دیکھ کے کسے دا سڑنا نہیں اور عزت ویکھ کے سب دی نہ سڑیا کر دولت ویکھ کے سب دی نہ سڑیا کر کسے دے دکان چاہتی تے ویکھ کے سڑیا نہ کرنا اللہ دے کھول دعا کریا کر اللہ اینو عطا کیتا ہے تے مینوں ہی عطا کر دے اور گڈی ویکھ کے سب دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم شریکام دے سکھ مل دینے نال نصیبام دے محل ویکھ کے چگی ٹاوینا میں اپنا آپ گواوینا اوہ وٹنے جو کچھ بھی جانگے سکھ مل دے نال نصیبام دے کیوں کرنا ہے میری تو اے میں بیٹا دل دے اندر خیال بسترے تے لیٹے ہے تے اپنے بھرا دے بارے حسد کیتی جاندے اون دے بارے سوچاں دوڑائی جاندے کہ یار کاش اون دے کول گڈی تے این دے کول نہیں ہونی چاہیے تے میرے کول ہونی چاہیے اون دا کاروبار وسیع اون دے کول نہیں سی ہونا چاہیے کاش جڑے اون دے گاہک نے نہ ٹور کے میرے کول آ جان اون دی دکان خالی ہو جائے تے میری دکان چل پوے تویز کروا دے پھردے نے جادو کروا دے پھردے نے اپنے مسلمان بھراواں دے اوتے اپنے سکے رشتہ دار برادری والے ایک دوسرے نو جاردے نہیں میری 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 بس میرے کول آ جائے دنیا میری کٹی ہو جائے حضرات اے دنیا کسے دی بنی نہیں کسے نے دیکھا کہ آج تک جڑا مرن والا ہے کوئی ایک ٹکا بھی نال لے کے گیا ہے کوئی 1 روپیہ بھی نال لے کے گیا جن جنازے پڑے جے دفنایا جے کسی نے دیکھا جے کفن نو جیب لگی ہوئے کوئی قبر دے اندر کوئی زمین دا کوئی ٹکڑا لے کے گیا ہوئے کوئی مربع زمین دا اندے نال سی تو قبر دے اندر نال ہی اپنے لے گیا یہ سارا کچھ ایتے ہی پیارے نے تے کاندیاں آکڑاں کاندہ غرور کاندہ تکبر نبی علیہ السلام نے فرمایا کہ غرور کرنے والا بندہ تکبر کرنے والا بندہ کل قیامت والے دن اللہ رب العزت دے دربار دے اندر اس حالت دے اندر آئے گا کہ اندہ چہرہ جڑے
ਇਹ ਇਨਸਾਨਾਂ ਦਾ ਹੋਏਗਾ ਤੇ ਇਹਦਾ ਬਾਕੀ ਜਿਸਮ ਜਿਹੜਾ ਹੈ ਕੀੜੀ ਦੀ ਮਨੀ ਦਾ, ਜੁੱਸਾ ਜਿਹੜਾ ਕੀੜੀ ਵਾਲਾ, ਸ਼ਕਲ इंसान ਦੀ ਹੋਏਗੀ। इस हालत के अंदर तकब्बर करने वाला बंदा अल्लाह रब्बुल इज़्ज़त के दरबार के अंदर पेश होएगा। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि सिर्फ ऐथे ही बस नहीं, बल्कि अल्लाह रब्बुल इज़्ज़त गरूर करने वाले मुतकब्बर बंदे नू अल्लाह रब्बुल इज़्ज़त इन्हां दे गरोह नू इंज करके चलाएगा। जहन्नम दा बोलस नामी एक मुकाम है, उस दे अंदर इन्हां नू सटिया जाएगा और उथे इन्हां नू पीण दे वास्ते तीनतुल खिबाल इन्हां नू मशरूब पिलाया जाएगा। सहाबा ने सवाल किया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, तीनतुल खिबाल जड़ी है एक ही चीज़ है? आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे सहाबा, ए जहन्नमियां दा कचलाऊ पीब ते रेशा जिसम दे अंदरों निकलन वाला जड़ा गंदा खून है, जिस जगह ते वो जमा होंदा है उस जगह दे अंदर ये मुतकब्बर बंदे नू सटिया जाएगा ते पीण दे वास्ते जहन्नमियां दा पीप ते रेशा इनू दिता जाएगा। और नबी अलैहिस्सलातु वस्सलाम दी एक और हदीस, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, बनी इसराइल दे एक बंदे दा वाकया सही बुखारी दे अंदर, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, बनी इसराइल दे एक बंदा सी, जमीन दे उत्ते आकड़ के चलदा सी, बंदे नू बंदा नहीं सी समझदा, इंदा चलना अल्लाह रब्बुल इज़्ज़त नू इन्ना बुरा लगा, अल्लाह रब्बुल इज़्ज़त ने इस जमीन दे उत्ते चलदा पिया, जमीन नू हुक्म दिता, जमीन फटी, ए बंदा जमीन दे अंदर गया चला और फरमाया कि क़यामत तक इस ज़मीन के अंदर ही दरसदा चला जाएगा, थल्ले तो थल्ले ही लगा जाएगा। क्यों कि इन्हें गुरूर किया सी, ज़मीन के उत्ते आकड़ के चलिया करते। हज़रत आखिरी बात अपने बेटे नू जनाबे लुकमान अलैहिस्सलातु वस्सलाम ने बातां ते और भी ज़्यादा कीतियां। उन्हां दे अंदरों जनाबे लुकमान ने अपने बेटे ने नसीहत की कि ऐ मेरे बेटे, वक़्सिद फ़ी मशीका वग़्दुद मिन सौतिक, कि पुत्र जदों ज़बान दे अंदरों बोलने गल कर रही है, चीख चीख के नहीं बोलना। मतलब दी गल नरमी वाली बात, अंदाज अच्छा होना चाहिए। वक़्सिद फ़ी मशीका वग़्दुद मिन सौतिक, अपनी आवाज़ नू नीविया रखना है, चलाला नहीं, गला फाड़ के बात नहीं करनी। इन्ना अनकरल अस्वाति लसौतुल हमीर, फरमाया कि मेरे पुत्र चीख चीख के बोलना, गला फाड़ फाड़ के बोलना, ए बंदियां दा काम नहीं, ए खोतियां दा काम है, ए गधियां दा काम है। अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान है, इन्ना अनकरल अस्वाति लसौतुल हमीर, कि मेरे पुत्र चीख चीख के बोलना, उच्ची आवाज़ के अंदर बोलना, ये ते गधे दी आवाज़ है। गधे दे नाल मुशाबत दी, समझान दा अंदाज कैसे। अज असीं भी अपने बच्चों की तरबियत इवें दी कीती। घरां दा माहौल ऐसा हो चुके है, अस्तगफिरुल्लाह मुआज़ल्लाह, 3-3 4-4 साल दे 5 साल दा बच्चा घर दे अंदर मां दे अगों बदतमीजी कर दे, ऐसे ऐसे जुमले बोलते ने मावां दे अगरों कि वालिदैन परेशान हो जाते हैं कि असी की जम बैठे हैं, केड़ी ऐसी गलती कर बैठे हैं कि साडी औलाद एडी नाफरमान है। हजरात गलती असी यह की है कि असी अपने बेटे नू कुरान दे नाल जोड़े ही नहीं, कुरान पढ़ाया ही नहीं। जनाबे लुकमान ने फरमाया, मेरे पुत्र आवाज़ नीवी रख के गल करनी है। अज किन्ने ही नौजवान ने मुआशरे के अंदर बाप गल करता होए, बाप की गल नूं ठोक के बह जा अब्बा तेनू मेरे नाल बहुता पता है, तू हुण पिछले जमाने दीयां गल्लां लैके बैठा, वो दौर लंघ गया, हुण जदीद दौर आ गए। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने और अल्लाह दे कुरान ने फरमाया कि ऐसे ये लोग जड़े गले नूं फाड़ के बोलन वाले, अपनी आवाज़ां नूं बुलंद करने वाले,
اے انسان تے نہیں بلکہ اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے اندر بھی انہاں دے بارے اعلان فرمایا ہے جڑے قرآن تو رہنمائی حاصل نہیں کردے، قرآن پڑھے عمل نہیں کردے، اولئک کالانعام بل ہم اضل، اے انسان نہیں، اللہ فرماتے ہیں اے تے حیواناں نالوں بھی بدتر۔ قرآن پڑھ کے قرآن دے مطابق تربیت نہیں کردا اپنی اولاد دی، سمجھاندا نہیں، حضرات پھر اپنی فکر کر لیں، دنیا بھی تے آخرت بھی نقصان دے اندر ہے، کاٹے دے اندر ہے۔ اللہ دے کولو دعائے اللہ رب العزت صحیح معنی دے اندر قرآن نو سمجھ کے، حدیث نو سمجھ کے اس مطابق اپنی زندگی گزارن دی اور اپنی اولاد دی تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔